چھکدا اے، ہینڈ بریک چھکی ہوئی نال اے۔ اگے تے دو ٹریکٹر وی چھک لیندا سی، ہن ہک مسے چھکیندا، کمزور ہو گیا۔ السلام علیکم، کی حال اے تمام دوستاں دا؟ امید کردا ٹھیک ہوسو۔ صبح صبح the time اے تے اج اے ولیمہ علی دا، گواڈی جیہڑے دی شادی اے نا ساڈے دی، اوہدی۔ تے ڈیرے دی اج بگو ہوراں۔ ہاں جی، کی صلاح اے؟ ڈیرے تے ہنے جاؤں اے۔ کہاں جانا؟ سلیم، زین، اسد تے میں۔ ہاں۔ اج میری چھٹی ہو گئی اے، جناب کہ بھئی اسی کلے ہی شیر آں۔ میں کہیا واہ بھئی واہ، شہزادے لگے نیں۔ اج مینوں چھٹی مل گئی تے اساں ٹینٹ شینٹ لگ رہے نیں، ایہہ چیک کرینے آں۔ تے تساں پٹھے شٹھے خیال نال وڈھ لوو۔ ہاں جی۔ ہیں؟ کماد مڈھوں رکھ کے وڈھیں، اتوں نہ وڈھیا۔ ہاں جی۔ مڑ آکھیں وی کسے ہور وڈھیا۔ ہاں جی۔ تمبو ٹینٹ جیہڑے نا ری سیٹ ہو رہے نیں۔ پہلے سیٹ ہوئے آ، فیر اج ذرا کم ودھاونا اے۔ عوام جیہڑی نا کافی زیادہ ہونی۔ تے ایہہ بھائی ہوری جیہڑا نا سیٹنگ شیٹنگ کر رہے نیں، کرسیاں لگ رہیاں نیں۔ انہاں کول پچھدے آں کہ علی۔ وعلیکم السلام۔ مبارکاں ہون بڑیاں بڑیاں نویں زندگی دیاں۔ ہیں؟ خوش ہیں؟ ہاں جی۔ کوئی ٹینشن تے نہیں؟ السلام علیکم۔ کیا حال اے؟ ٹھیک ہو؟ ہور سنا؟ ٹھیک ہے۔ فٹ ہیں، خوش ہیں؟ طبیعت سے ٹھیک آ؟ ہاں جی۔ ایہہ کنے بندیاں دا بندوبست آ؟ بہت ہے، جنے جنے لگ گئے۔ نہیں، فیر وی کنی کرسی لانی؟ ایہہ اوپر ادھر پچھلے اپنی شادی، تیری شادی۔ ہاں۔ ادھر کنڈے لائے سی، تقریباً 3 فٹ ہور نال سی۔ آہو۔ اک پٹی اس توں اگے، اس پٹی توں اگے لگی سی۔ اوہدے زیادہ سی جگہ۔ اوہدے 200 دا سی۔ 200 لگی سی۔ آہ 150 ہوئے گی۔ آہ 160 تقریباً، 60-70۔ صحیح اے۔ پہنچ گئے آں استاد مرشد ہوراں دے ڈیرے تے، کھالا کھٹ رہے نیں۔ رابطہ ماریا، میں کہیا چلو جھٹ گپ شپ لانے آں۔ بور وی چلدا پیا تے اج استاد ذرا زور شور لا رہے نیں کھالا کھٹن تے، اس واسطے کہ ولیمہ کھاونا اے تے ہاضمہ شاضمہ اچھا ہو جاوے۔ دھمی دھمی the time, 10 وج گئے نیں تے او بیٹھا ساڈے مرشد پاک تھک کے، کھالا ویکھو کھٹے کو نہیں، ادوں سارا ایویں پیا۔ تے صاحب وائس تے انج چڑھے ہویا ای کہ استاد جیویں 2 کلیاں دا کھالا کھٹی کھڑوتے نیں۔ کتنے سال ہو گئے نیں اس کھالے کھٹے نوں؟ السلام علیکم۔ ساڈے مرشد پاک، ساڈے پیر، ساڈے پیر۔ آئے کھالا کھٹے نیں دھمی دا۔ بس اے جٹ فون تے۔ اے ویکھو جی، سویر دے گھروں آئے، گھر جا کے نا رعب جماونے کہ میں کم کر کے آیا، تسی دھمی نال بیٹھے ہو، میں پتہ نہیں کی کی کر کے آیا۔ تے نا کھالا آئے کھٹے تے کھالے دا حال کی ہویا؟ تے ساڈے کھالے دا کدی حال نہیں ہویا، جیہڑا اسی کدی کھٹے ہی نہیں۔ آیا نہیں بابا۔ صحیح، صحیح، صحیح۔ اج کی صلاح مرشد؟ اج کھاسوں علی دا ولیمہ۔ کیویں؟ بس نہ پچھے تے اتھے جا کے پتہ لگسی۔ روٹی کھادی ہن؟ روٹی تھوڑی جی کھادی اے تے مڑ پریکٹس کرن آیا۔ میں کہیا پریکٹس کر لواں۔ ناشتے توں بعد اے ویسے روٹین اے چک والیاں دی نا، شہر وچ تے پتہ نہیں کی سین ہوندا اے۔ چک والیاں دا تقریباً ایہہ حساب ہوندا اے کہ جتھے ولیمہ کھاونا نا یا اک بندے نے سدیا جس تے او صبح جے روٹی کھا، اوئے توں روٹی کھا رہیا ایں، توں ولیمہ نہیں کھاونا اج۔ ایہدا مطلب اے کہ اگلے دیاں دھوڑاں پٹ دیونیاں۔ دھوڑاں اج پٹنیاں۔ اک دو دن تے پہلے چھڈ کے جاونا کھانا، کیونکہ ولیمہ کھاونا۔ مڑ کھاون توں بعد تقریباً اک دیہاڑی تے مڑ وی لگ جاندی اے کہ جی ولیمہ کد ہویا اے۔ تے استاداں دا وی ایہی حال اے کہ دھمی کتے بھل کے روٹی کھا بیٹھے نیں۔ ہن او آہندے نیں میں روٹی کسے نہ کسے طریقے نال ہضم کرنی اے۔ تے اے جناب کھالے نوں لگے ہوئے نیں، حالانکہ اس کھالے دی کھٹن دی ضرورت وی کوئی نہیں انہاں نوں۔ ہاں، ضرورت، سویرے پانی لاونا اتھے۔ آ ادھرلی سائیڈ والا تہاڈی؟ اے میری اے نا۔ آ پچھلی؟ ایہہ کیویں، ایہہ کتھوں تک؟ ایہہ بس ایتھوں لے کے او اوتھوں تک، باقی ایدے ایدے۔ وگھا ہے کتنی؟ کلہ، سوا کلہ۔ اچھا، کلہ۔ ایہہ پیلی کیوں ہوئی کھڑی کنک تہاڈے پچھے؟ ایہہ سپرے کیتی ہے ڈبل۔ غلط کر چھوڑی۔ نہیں، نہیں، ڈبل۔ آپ جان کے کیتی؟ پہلی دفعہ مریا نہیں، مڑ گاڑی، گاڑی مار گئی۔ تہاڈے تجربے۔ ساں ذرا نویں نویں زمیندار ہن، ویسے ہن بڑے سیانے بندے، بڑیاں ٹیکنیکاں، بڑے تجربے کردے ہن۔ تے انہاں دے تجربے ہی کرنے ہن، باقی چاونی کا شے نہیں۔ آ ویکھو تسی، پیلی شاہ کنک ہوئی کھلوتی ہے میری۔ پیلی شاہ۔ باقیاں دی کسے دی ہے؟ ویکھو تجربہ کیتا، پیلی شاہ ہو گئی۔ شاہ، شاہ۔ اچھا۔ اگے تسی آہدے آئے بھئی سردیاں دے سوا۔ ہاں۔ سردیاں دے اساں سوائے تے ہن کم تے گرمیاں چ لگ، ہن تسی گرمیاں دے اکھے سواونے۔ او میں کہنا جناب ولوں، اتنے پیسے ساڈے کول کوئی نہیں۔ اسی ایڈے جوگے نہیں۔ اس آکھیا، ہن پکی ہے۔ میں کہیا ٹھیک ہے۔ 15 تے۔ مینوں کوئی اعتبار نہیں۔ 15 تے۔ 30 دی 15؟ ہاں۔ مارو ڈپٹی۔ میں آکھیا وکھیا ہے سہی۔ 30 چ گرمی نہیں اودوں؟ گرمی دے کپڑے سویچنے۔ نہیں، اودوں گرمی ہونی چنگی۔ ٹھیک ٹھاک گرمی۔ کنکاں اودوں نہیں شروع ہوندی؟ ابا، 15 دناں بعد تے کنکاں آ جاون۔ چنگی گرمی ہونی ہے۔ بس۔ آلا کھٹی آؤ تے تھوڑا جیہا مینوں وی کھٹن دیو، میں وی ذرا ہاضمہ شاضمہ کرنا ہے، ہیں؟ کھٹو، کھٹو۔ اب اتوں ہی چھانگ تسی دیو، مینوں او چھانگنا کوئی نہیں آندا۔ اتھوں اپنے چک دا لک آندا ہے؟ تھوڑا۔ تھوڑا آ رہیا، کیمرہ ساڈا ماڑا ہے۔ کیمرہ دھند ہے اج ویکھیں۔ نہیں، دھپ تاں نکلیا۔ او مسجد دے منار آئے نے، ماشاءاللہ۔ تے او جے آکھن دی نا، او لوکاں دا صحیح۔ چک دے وچ بلڈنگ دے اُتے کھڑو کے۔ ہاں جی۔ اُتے ڈرون تے کھڑو کے۔ مسجد دے منار۔ ہاں، ڈرون دا ڈرون ہے نا۔ استاد افسوس کر رہے ہیں کہ لوکاں دیاں کنکاں کالیاں تے ساڈیاں پیلیاں۔ بیٹھے بیٹھے مرشد تہانوں نعت سنائینا۔ جو وی منگاں، جو وی منگاں، مینوں سرکار عطا کردے نے۔ جو وی منگاں، مینوں سرکار عطا کردے نے۔ پیار منگتے نال آقا بڑا کردے نے۔ جو وی منگاں، مینوں سرکار عطا کردے نے۔ ہار عزتاں دا سدا اوہناں دے گل وچ پینا۔ اوہناں خوش بختاں دا ناں مر کے وی رہنا، جیہڑے سرکار دو عالم دی ثنا کردے نے۔ جو وی منگاں، مینوں سرکار عطا کردے نے۔ ہاں، ہن بننا شروع ہو گئی ہے۔ لو جی، ایہہ استاداں کم شروع کر دتا ہے، کیونکہ تہانوں پتہ ہے اج استاداں دے گواڑ بہوں زبردست ولیمہ ہے۔ تے او ولیمہ کھاون دی خاطر جیہڑا نا، استاداں اج ہاضمے دی کوشش شروع کر دتی ہے۔ تے ایہہ ہے وے جٹاں دے طریقے کار، ویکھو، چھڈدے کوئی نہیں۔ اصل دمی نا ناشتہ گھنا کر بیٹھا، میرا پیٹ گڑبڑ کر رہیا۔ اونج ایہہ کم کرن نہ کرن، جدوں کھاونا ہووے، اودوں انہاں کرنا ہی کرنا ہوندا۔ کیونکہ مفت دیاں روٹیاں لبھنیاں تے او نیوندر تے ہن نہ وی کھاویے تے پاونی نہیں۔ ہاں، او تے تسی نہ وی جاسو تے وت وی پاونی تے تہانوں پاونی۔ ایہہ سمجھ لو دند تیز کر رہے ہیں۔ پیٹ خالی کر رہے ہیں۔ پیٹ خالی ہو رہیا ہے۔ علی بھرا تیار ہو ونج۔ آ رہے ہیں۔ آئے 12 بجے۔ ساڈا دل والے تو ندیاں لے جائیں گے۔ لے جائیں گے، لے جائیں گے۔ ہاں۔ او تے پتہ نہیں لے جائیں گے، نہیں لے جائیں گے، اسی تے گوشہ تک۔ علی لایا نہیں آیا؟ ہاں، لایا ہے، کیوں نہیں؟ ہاں۔ علی لایا۔ سادہ کھانا کٹ لیا، ہن کھا رہے ہیں گریٹر دین گریٹ۔ ایہہ گریٹر جیہڑا نا، گریٹر ہے، گریٹ ہے۔ Great, great. Great fruit. ایہہ گریٹ فروٹ ہے، ایہہ ہاضمے واسطے بڑا اچھا ہوندا ہے۔ تے اگے کھانا کھٹ کے وی نا کوئی باہر رولا نہیں ہویا۔ اس واسطے ہن گریڈ پٹے، ایہہ ہن ایہہ کھا رہے۔ ایہہ دو ہک نال لئی جاوے، کیونکہ جدوں تسی مرغا کھاونا، مڑ ہاں تے بھار آ جانا۔ دیگر ویلے مڑ دو کھویا ہے، تاں شام تک تسی ٹھیک ہونا ہے۔ نہ تاں نہیں، نہیں، بعد دی کوئی مسئلہ نہیں، رات دی تے روٹی کھاونی کوئی نہیں۔ بھاویں آرڈر مل گیا بھائی جان، راتی روٹی کوئی نہیں پکنی۔ اپنا بندوبست کر لوے شاید دوپہری۔ اپنا ڈھڈ لے تے اپنے کول تہاڈا مال لونا، جو مرضی کھاؤ، راتی روٹی کوئی نہیں ملنی۔ اوہ حساب رکھ کے فیر جیہڑا نا پہلے وی تیاری کر رہے، بعد وچ وی۔ صحیح ہے۔ ٹھیک ہو گیا۔ ڈبل چلے ہوئے۔ ڈبل دی چس کوئی نہیں اج۔ ہاں۔ میں پہلے توجہ نہیں کیتی۔ کیا وجہ بنی؟ اوہدے وچ اوہ ڈوری تھوڑی ہے۔ صحیح۔ اس بور نکے دے وچ سپیڈ ماری، اوہ کمبن لگ پیا بور۔ آ ادھرلا۔ ہاں، ہاں، کمبن لگ پئی ہے یار۔ ہن ڈھیلا کرتا نے۔ مڑ ڈھیلا کر دتا۔ ہاں، ڈھیلا کر دتا، میں کہیا مٹھا مٹھا بیٹھا۔ آ کھالا بھریا کھڑا فل۔ ہاں، ہاں، کھالا بھریا رہندا۔ اوہ پرلی سائیڈ اچی ہے۔ ہاں، ایہہ سائیڈ اچی ہے۔ ہاں، ایہہ موڈھا۔ ایہہ موڈھا لہسن ہے۔ ہاں، ایہہ موڈھا۔ اے جی مرشد ہوری جیہڑا نا چاہ لے کے آ گئے تے نال انڈے، کیا بات ہے۔ لالے ہوراں دا پانی ترٹ گیا، بس اے بندے۔ ہن موڑ نہ ترٹ جائے۔ کاتھی چ بہہ گیا؟ ہور لا۔ ہاں۔ ایہہ کیویں وا، بدیچا کیویں؟ واہ واہ واہ، اپڑ پایا۔ اے تسی تھوڑا کھڑے آئے۔ ہن لگدا تروڑ نہ پووے آوا۔ اچھا۔ بلا نہیں بدیندا وا، تے کیا رے وا سویرے پیچھے۔ او پتہ شبدے لگ گیا۔ چاہ تے انڈے، ہیں؟ انڈا میرے حصے تے لالے ہوری کھا۔ استاد بڑے افسوس سے بیٹھے ہن کہ چاہ کیوں پک گئی ہے۔ چاہ لائے مرشد ہوری، انڈے وی زبردست قسم دے ہن، لیکن لالے شبیر دا کی بنا؟ لالے شبیر دے فائدے ہو گئے۔ استاد تے بڑے پریشان بیٹھے ہن، میں ہن تاں رج گیا، ہن کی کرساں بعد وچ؟ ہاں؟ کینوں؟ اوہنے کی کیتا؟ کوئی نہیں، او میں پھردا سی، میں کہیا توں ہوندا نائیاں دا بال، میں کہیا نائیاں دا اک اک نہ دو دو لگ گئی، میں کہیا تاں توں بچا پھردا۔ کہندا میرے نصیب چنگے نے۔ ایہہ بندے تہاڈے؟ میرے نصیب چنگے نے، میں مارن دا بال ہاں۔ بندے تہاڈے نے؟ ہاں، سارے جیہڑے بچن نا۔ کیویں تیاری ہے دل؟ بالکل جی، آ ویکھو، بڑی فٹ تیاری۔ نہیں، تہاڈی کیویں تیاری ہے؟ ساڈی تے تیاری ہے۔ کدوں روٹی کھادی آخری واری؟ روٹی اسی آخری تے کل ہی مینوں لگدا کھادی ہے۔ اس بعد نہیں کھادی؟ نہ، ہن تے انتظار ہے کھلوتے۔ ویکھ لو، تپی پئی۔ ہن سانوں ویسے وی لیٹ ہو جانے، انہاں کہیا تسی انتظامی ہو بھائی۔ انتظامیہ چو؟ ہاں۔ نہیں، نہیں۔ ہاں نا، ایہہ تے کم اوکھا ہو گیا۔ ساڈا خیال کریا ہے۔ اے بڑا یار چاچا۔ او تے توں چھڈ دے۔ اساں آئے آں جناب، اتوں کم شم توں سمیٹ کے ریڈی ہو گیا تقریباً۔ اتھے آئے آں چوہدری صاحب تے میں مال نوں پانی پاونے، ادھر ہے گون پانی پاون، لیکن او پہلے پٹھے پائے کھلوتے ہن جوان کتر کے۔ ہن ویٹ کرنا پمسی، لیکن اسی آہندا سی کہ اک واری کم مکا کے فیر ولیمہ شلیمہ کھاویے، نہاویے دھوویے۔ ہن پٹھے ساڈے کتری رہن، اللہ دتا کم نوں چھٹی آندا۔ ساڈے پٹھے کیوں چوری کردا؟ میں پکے بندے دساں۔ مشین تو کی ہے؟ ہاں؟ تو چوری کیوں کرے نا ساڈے؟ نہیں، ایویں مذاق لئی کھڑا ہے۔ مذاق نہیں، سچی گل ہے۔ کل وی اسی آئے ہیں تے ویکھ پٹھے تھوڑے ہوئے پئے، میں آکھیا پتہ نہیں کدے گئے نے۔ میں ایڈے پا دتے میں تیرے منجی۔ ہاں، منجی کو پا دے، منجی کو تائیں نہیں پائے۔ پا دتے۔ کوئی گل نہیں، اللہ دتا، اساں کیہڑا روز روز یار ویکھ لو، اسی ایہناں کول مال بنھے، ہاں۔ ساڈے پٹھے چوری کرن ہو گئے۔ میں تے چوری کیتی ہے۔ ہن کیا کرنا ہے؟ ہیں؟ پانی۔ پانی ساڈیاں کو پویسیں؟ ہاں۔ کس ٹائم؟ ہنے۔ نہیں، ہن تے پٹھے کھاندے میں۔ او پچھے تالا لائے۔ انہاں کول نہیں لگنی جی۔ او پتہ ہے بھی استاد۔ کیہڑا استاد؟ او سامنے والا۔ کیہڑا؟ ایہہ والا؟ ہاں۔ ایہہ کو کیا آہدا ہے؟ او تالا لاوے۔ تے تو لا کے نہیں آندا، نہیں پتہ پانی پاونا۔ ہن پٹھے کیندے سر پاویے؟ ہیں؟ پٹھے انہاں نے ہن کیندے سر پاویے؟ کیندے؟ بھئی کون چوری کردا ہے ساڈے؟ پتہ نہیں کون چوری کردا۔ چاچا ملنگ دا ناں لگی؟ ہاں۔ ہاں، ہاں، کرے نا توں ہے۔ ایویں کر کے توں تے پا دینا، میں پا لینا۔ السلام علیکم۔ جناب، کتھے ہو؟ تے آیا نہیں ادھر یار، کم تیار ہے فل، ویکھ دیکھنا لے گئی۔ آیا نہیں۔ چھکدا ہے۔ ہینڈ بریک چھکی ہوئی نال ہے۔ اگے تے دو ٹریکٹر وی چھک لیندا سی، ہن ہک مسے چھکیندا، کمزور ہو گیا۔ ہن تے جان ٹوٹ جاندا۔ آپے سارے ہٹ جاندے۔ دل توں چل نا۔ ہاں؟ چل۔ چل۔ اگر چل تیری ویڈیو بناونی وچ چل۔ ہاں؟ وچ چل۔ ہتھ بنھ۔ ہتھ بنھ۔ پا لیا نا۔ یار توں پا کے لم سے او نہیں بناونی ہے۔ کیویں پا کے لم؟ ہاں جی۔ یار کوئی بلیڈ ہی ایک۔ ایہہ تے رش گھٹ لانا، اُتے سٹیندے نیں۔ پوری ہے۔ کوئی گل، پا لینا، پا لینا، ٹینشن نہیں لیو، آپے ہٹ جانا، محنت کر۔ پچھے نہ ویکھ۔ جدوں روٹی کھلدی ہے نا، سوانیاں بالاں نوں چھڈ کے بھج ویندی۔ روٹی کھاندے ہن اوپر ویکھن دا فائدہ۔ نور خان۔ صرف ویڈیو ویکھی ہے، اساں پریکٹیکل ویکھیا، بندے نوں اُتے سالن بیٹھے پئے۔ اچھا۔ بوتلاں ٹٹیاں ہوئیاں۔ اپنی واری تسیں کٹ لینا۔ ویر والی جیہڑی نہیں، او وڈا ٹرک، اوہدے وچ بندہ رکھو، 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 اے۔ اسی پہنچ آئے ہاں جی بابر دی بیٹھک تے۔ بابر نوں بڑا اوکھا منایا چاہ واسطے۔ ایہہ کی مسئلہ پچھوں دوا ہے؟ ایہدی بیٹھک تے ساری خراب ہوئی جاندی ہے۔ کی؟ نہیں، او پاسوں پرنالا تو نہیں کوئی؟ پرنالا ایڈا وڈا ہوندا مرشد؟ نہیں، پانی چلے۔ بیا ذیشان، ہیں؟ حقیقت ہے۔ ایہہ بابر دی نویں بیٹھک ہے۔ ایہہ بابر دا ڈیرہ۔ کیہڑی شے؟ بابر۔ جی۔ چاہ دا آرڈر دے۔ چاہ دا جی دے۔ کیہڑی؟ کیویں؟ دودھ پتی آکھی، پتی۔ تینوں پتہ پانی والی چاہ اسی نہیں پیندے، اسی چاہ دودھ نرا پیونا سی۔ اک اسی پھکی چاہ، میں آ گیا۔ اک پھکی چاہ نہیں پیندے، اک مٹھی چاہ نہیں پیندے۔ ہائے۔ چاہ دے وچ چاہ نہ ہووے، اسی چاہ نہیں پیندے۔ ہائے، ہائے، ہائے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بابر، کیہڑی آ؟ چاہ کیہڑی ہوندی؟ یار، اٹھی آ کے پانی وچ نہ پاؤ، ساڈے معدے دا مسئلہ۔ چلو، میں آ گیا، ویڈیو کر۔ یار، معدے دا مسئلہ ہے یار، ہاں۔ ٹھیک ہے سر۔ ہاں، آندا ای سکوٹر؟ میرا آندا کسے ہور تھلے۔ کتھے ڈکے؟ ہاں، ٹھیک ہے۔ بابر دی ہک گل میں بیٹھ جس کرے، فون کرے۔ بابر نوں اسی نا بڑے اوکھے طرح منایا، ایہہ کدی کدی گل کردا۔ کدی کدی چار، ہاں۔ تسی دسو استاد، جیہڑا استاد آکھیا کہ بڑا اوکھا منایا، ایہہ گل؟ نہیں۔ او وچے دسن دے۔ نہیں، نہیں، ایہہ پہلے منی کھلوتا ہے۔ پہلے منی کھلوتا ہے۔ تسی تے کلے کلے پی لیندے ہو۔ ولیمہ ہو گیا، جیہدے واسطے فل تیاری آہی۔ صبح کتنی ورزش کیتی مرشد ہوراں تے میں، کھاڑا کھٹیا، دھنگی دا کھٹنا ہی کوئی نہ۔ اور فیر او گریٹر کھادے نیں۔ اس بعد میں الحمدللہ ولیمہ کھا لیا، راتی روٹی نہیں کھاونی۔ چاہ ہن بابر دے سروں چاہ پیندے پئے، شامی استاداں دے سروں پیونی ہے۔ اپنے گھر چولہا نہیں بالنا۔ بس۔ ساڈے گھر صاحب بیٹھ ویہلی۔ اس بات ہے کہ ٹھرنا ہے جی۔ السلام علیکم جی، ولیمہ کھا کے اسی آئے ہاں۔ بھائی جیہڑی کرنی او کر۔ ولیمہ کھا کے آئے بابر سے۔ کھوچ نہ مار یار، اگے میموری کوئی نہیں ہے۔ تے ایہدی چیلنج سال ہے، آ نا کراچی جیسی، میں کہا لو جتنا، جے جاوے کراچی جت۔ سموسے کوئی سا استاد مدنی نوں، ایہناں استاد جی تے گیا، اوہدے آپ فون غلام اللہ صاحب نوں، ایہناں نوں، ایہناں استاد نوں۔ جے گئی کراچی جت، جے کراچی ہار گئی تے مڑ استاد کوئی تے سانوں لو من۔ ٹھیک۔ آ گئی جی چائے۔ اج چاہ دوئی واری پیندے پئے آں۔ اگے صبح آنڈے تے چاہ وی ملی آہی۔ ہائے ہائے، کیا بات ہے۔ بابر، تینوں میں آکھیا بھئی وچ پانی نہیں پاونا، توں نرا پانی ٹھوک۔ یار، نرے دودھ دی ہووے، میں اپنا ناں وٹائیساں چا، وچ پانی پایا۔ ویکھ۔ نہیں، افسوس والی گل ہے، مڑ تہاڈے تے بھائی ٹھیک ہے۔ اے موٹر اس ٹائم چلی ہے، میں آ رہا بھئی موٹر کیوں چلی؟ بس، موٹر ایویں چلی ہن۔ ہاں۔ اچھا، بابر سانوں چاہ اے گھروں انہاں نوں پکا کے دیندے پئے، اس شرط تے پکا کے دتی انہاں کہ بابر آکھے بھانڈے میں دھوساں۔ میں چلو پھر ٹھیک ہے، پھر پکا دیندے۔ بابر، ایویں گل ہے۔ ایہو گھر دی گل باہر نہ۔ ہاں۔ نہ، نہ، او نہیں۔